کدی یارا انج وی ہویا بئی ٹھگاں وفا کیتی ہووے؟ اوئے، کدی ٹھگاں وفا نہیں کیتی۔ پنجاب فلم مدثر ہے ملک وال میں ویکھی۔ صاحب، کیہڑا ذلیل ہو رہے؟ کدائیں نہیں ذلیل ہونا، بحریا، کی حال نیں؟ ٹھیک ٹھاک۔ اے موٹر سائیکل یار تیرا آ گیا، جواب دے گیا۔ کیہڑا توں اے بیگ شیگ پایا نا؟ یارا ملک وال گیا وا دفتر چ۔ ہلا، ہلا۔ اتھاں نا بعد آتی ہے تو پونا تے گیم آ۔ تے او پیسے ڈبل ہو گئے نے۔ گیم وچ تو پیسے پائے؟ جی ہاں۔ کنے پانے نا؟ 10 پایا نا، 20 ہو گئے نے، نو پایا، 18 ہو گئے۔ ہاں، نا، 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 ایدی کوئی گارنٹی شرنٹی بغیر دفتر شفتر؟ ہاں، دفتر وچ گیا رہے۔ صحیح، اے کدن دی گل ہے؟ اے مہینہ اک ہو گیا، تاں ہی نہیں بیگ پایا۔ مہینہ اک ہو گیا، اے اج کل جدید دور چلدا پیا، تسی پرانے دور دے رہے ہو۔ گزشتہ دناں چ آئی اے اک NFT، اوہ تے بندیاں لکھ لکھ انویسٹمنٹ کرایا، البتہ انہاں نوں لکھ ڈبل لبھا ہے۔ اوہ بینک بندیاں 5 5 لکھ پایا، اوہ ڈبل دے ہونا تک اجے توڑی نہ NFT لبھی نہ پیسے لبھے۔ اوہ گل ہے جیہڑی توں فلماں چ نہیں پئے، کلور فلم مدثر ہے ملک وال میں ویکھیا۔ بڑی انہاں نے جناب پروٹوکول، ہر بندہ انوائٹ کرا، اس دا اتنے پیسے دیساں گے، سب جھوٹ آ۔ اے اج کل سمارٹ دور آ گیا، اس دور وچوں ٹر جاؤ۔ کدی یارا انج وی ہویا بئی ٹھگاں وفا کیتی ہووے؟ او پنجابی چ اک کہاوت ہے نا، بئی آپ کھادا منگ کے تے منگتاں دتا ٹنگ کے، ایدی او مثال ہے۔ اس تہاڈے کول 18,000 لینا، ڈبل کر کے دیسی تہانوں، پر کوئی تہانوں لالچ دینا، لالچ توں بعد جناب ٹھس۔ کتے دفتر شفتر بند ہو گئے نا، دفتر وچ جناب اگلے توں ریلیاں نکلیاں نا، وٹے مارے نا، ساڈا پیسہ دیو۔ پیسہ کتھوں آ گیا جی ہن؟ اے تاں باہرلی کمپنی ہوندیاں، سکیم کر کے ٹر ویندیاں نا۔ اس گلاں توں بہرحال مزید رکو۔ او جے فی الحال انویسٹمنٹ کوئی نہ کریے، میرے موٹر سائیکل دھکا مارے، لوک لے چلی۔ سمجھ آئی؟ اے اسی اے کرنا جوگے آں، پیسے ڈبل کرانا جوگے اسی کوئی نہ۔ سمجھ آ گئی اے؟ ہسدے رہو تے وسدے رہو، انہاں سکیماں چ اج کل جیہڑا نا نہ پوو۔ پیو دادا ویکھ کے کم کرنا چاہیدا۔ ہاں جی، سمجھ آ گئی اے؟ اوئے، کدی ٹھگاں وفا نہیں کیتی۔ پنجابی سنیا ہونا تسی۔ اے کوئی ڈبل شبل والا سکیم نہیں، اے بس لٹ مار ملک ہے سارا۔ انہاں توں ذرا بچو، انہاں دے خلاف کوئی مہم دا آغاز بناؤ۔ اے انج ہر کم نہیں چلنا، ہر آئے دن اک نہ اک کیپ آئی ہوندی آ۔ اج اس غریب دا 9,000 رڑھیا، کل ساڈا رڑھسی، ہن تاں کمائی ہو گئی۔ ہسدے رہو تے وسدے رہو۔